هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله. أرسله الله بالحق بشيرا ونذيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار.
أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں کلام اعلانو جنا سین لایا کلام اعلانو جنا سین لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نادل اس پیارے تو صدقے یہ قرآن دے نل دلوں پیار پائیے جے قرآن دے نل دلوں پیار پائیے اندے وچ نے لوگو منافع ہزاراں اندے وچ نے لوگو منافع ہزاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام دی ذات اقدس و اعلیٰ و بالا واسع خاص ہے درود و سلام امام الانبیاء والی بطحا سیرت دو جہاں امام اعظم امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اعلیٰ و بالا واسع خاص ہے درود و سلام تو بعد نہایت اللہ رب العزت دا شکر گزار ہاں جس خالق نے مالک نے علا کل شیء قدیر نے دستگیر نے مینوں اور تانوں زندگی دا ایک مرتبہ پھر جمعہ دا دن عطا کیتا ہے اللہ رب العزت دے کول دعا گو ہاں کہ خالق کائنات اس دن دے مبارک دن دی وجہ کر کے اللہ سانو اپنیاں رحمتاں اور برکتاں دے نال نوازے اور اللہ رب العزت سانو ہر طرح عمل کرن دی توفیق عطا فرمائے اے فرقان انہوں سیدھا کر دے بالکل نہیں پرے بس تھوڑا جا ادھر بس اور اللہ رب العزت نے ساڈے تے خاص اپنیاں رحمتاں اور برکتاں والا دن عطا کیتا ہے اللہ رب العزت سانو اس دن دی قدر کرنے دی توفیق عطا فرمائے تو حضرات ذی وقار اساں حقوق اللہ بھی سنیا حقوق العباد بھی سنیا حقوق زوجین بھی سنیا اور میاں بیوی دے حقوق بھی سنے مسلمانہ دے حقوق بھی سنے سن دے چلے گئے اج میں ادنا جہا دین دا طالب علم گزارش کراں گا اور جس موضوع تے میں لب کشائی کرنے دی کوشش کراں گا وہ ہے قرآن کریم دے حقوق یہ آواز تو تھوڑی جی کام کر دو مڑ جی جیسے گا تو کلی لگی نا اتوں تھوڑی جی میرے والی سائڈ کر دو بے شک اے جتھے کلی لگی ہاں ہرا والیم ہرے رنگ دا تھوڑا جا میں بس ہلکا جا ارلی سائڈ تھوڑا جا بس تو اللہ رب تھوڑی جی پرے تھوڑا جا پرے بس اللہ رب العزت دا احسان ہے
خالق دا مالک دا دستگیر دا علا کل شیء قدیر کہ اس رب العالمین نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جیسا سانو نبی عطا کیتا ہے، یہ رب العالمین دا ساڈے تے احسان ہے۔ اور اسی طرح اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں عرض کراں گا قرآن دے حقوق قرآن کہ قرآن دے کی حق نے جو اساں ادا کرنے نے، اور قرآن دے کتنے حق نے۔ اج تک اساں علماء کرام دے کول سنیا کہ حقوق العباد نے، بندیاں دے حقوق اللہ دے حقوق، اور اسی طرح حقوق زوجین یعنی میاں بیوی دے حقوق۔ اسی طرح اسی سنیا المسلم اخو المسلم، مسلمان تے حقوق۔ اور اسی طرح اج میں تذکرہ کرنا چاہنا کہ اللہ رب العزت دی جو کتاب ہے نا قرآن کریم، او دے تے ساڈے کی حق نے اور اسی قرآن کریم دے حق کنج ادا کران گے۔ میں دعا گو ہاں کہ اللہ رب العزت مینوں صحیح معنی دے اندر حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات ذی وقار، یہ اللہ دی کتاب بڑی عظیم کتاب ہے۔ یہ اللہ دا قرآن، یہ اللہ دا کلام بڑا عظیم کلام ہے۔ یہ اللہ دا کلام تویزاں واسطے نہیں آیا، یہ اللہ دا کلام قسماں اٹھان واسطے نہیں آیا، بلکہ کئی لوکاں نوں وچاریاں نوں چج ہی نہیں ہوندا قسم کھان دا، ہاتھ دے اندر قرآن پھڑ لین گے اور دوسرا کہے گا ویکھو یار بندے نے جھوٹا قرآن چکیا ہے، معاذ اللہ۔ اللہ دی کتاب سچی کتاب ہے، اس کر کے میرے بھائیوں قرآن قسمہ واسطے نہیں آیا، قرآن تذلیل واسطے نہیں آیا، قرآن رب دیاں رحمتاں اور برکتاں لے کر کے آیا ہے، قرآن رب دی رحمت دے سائے لے کر کے آیا، قرآن کریم ایک دوسرے دے حق لے کر کے آیا، قرآن کریم نے سانو جین دا طریقہ دسے ہے، قرآن کریم ساڈیاں بیٹیاں دی عزت لے کر کے آیا، قرآن کریم میری اور تیری بیٹی دی حفاظت لے کر کے آیا، قرآن کریم اللہ پاک نے ساڈی دنیا تے جین واسطے طرح طرح دے طریقے اللہ رب العزت نے قرآن دے اندر نازل کیتے، اور اللہ رب العزت نے ساڈی جین دا طریقہ قرآن دے اندر نازل کیتا، اور اپنے محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے چہرے دا تذکرہ قرآن دے اندر، میرے پیغمبر دی زلف دا تذکرہ قرآن دے اندر، میرے پیغمبر دے سینے دا تذکرہ قرآن دے اندر، میرے پیغمبر علیہ السلام دی زبان دا تذکرہ قرآن دے اندر، میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہتھاں دا تذکرہ قرآن دے اندر۔ حضرات کیڑی کیڑی چیز گن کر کے دسیے جو اللہ رب العزت نے اس پاک کلام دے اندر نازل کیتی ہے، تو آئیے اسی دے حق ادا کرنے نے۔ ساڈا کی حق بندا اس کتاب دے متعلق، ساڈا حقوق کیا ہے جو اسا اللہ دے قرآن دے بارے دے اندر عطا کرنا ہے اور اس حقوق نو پورا کرنا ہے۔ اللہ دے قرآن دے 5 حقوق نے، ایک بھی نہیں 5 حقوق نے، تے میں کوشش کراں گا کہ تھوڑے جے ٹائم دے اندر انہاں 5 نو سمیٹیا جائے اور اللہ سانو سمجھ عطا فرمائے۔ آئیے میرے مرشد پاک دے سینہ پاک تے اللہ رب العزت نے قرآن تا نزول فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ فرمایا اس کتاب نو اسا نازل کیتا ہے بڑے آسان انداز دے نال، جدے تے نازل ہوئی او بھی بڑیاں رحمتاں والا، تے جڑا نازل کر رہے ہیں او دی ذات بھی بڑی رحمت والی، تے جڑا لے کر کے آندا ہے او بھی فرشتیاں دا سردار ہے نا۔ آسمان تو رب العالمین اعلان فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ، بے شک جڑا سا ذکر تواڈی طرف نازل کیتا ہے، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اسی دی حفاظت آسمان تے بیٹھ کر کے کران گے۔ آئیے لوگوں توجہ کرنا، رب العالمین دا قرآن اے دے اندر کوئی بندہ تبدیلی نہیں لیا سکیا۔ تورات آئی او دے اندر تبدیلیاں کر دیتیاں گئیاں، زبور آئی او دے اندر تبدیلیاں، انجیل آئی او دے اندر تبدیلیاں، مگر اللہ رب العزت اعلان فرماندے نے قیامت آ سکدی ہے نہ قرآن دے اندر تبدیلی آ سکدی ہے، نہ محمد دے فرمان دے اندر تبدیلی آ سکدی ہے۔ آئیے ذرا توجہ کر، قرآن کریم جس نبی تے نازل ہویا ہے رب العالمین دا تذکرہ ان فرماندے نے، فرمایا وَإِنَّهُ لَتَنزِيلٌ مِّن رَّبِّ الْعَالَمِينَ۔
پھر جڑا لے کر کے آیا، کون لے کر کے آن والا؟ فرمایا نزل بالروح الامین اللہ قلبک، میرے پیغمبر دے دل دا تذکرہ ہویا، میرے پیغمبر دے سینہ پاک دا تذکرہ ہویا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے جدوں قرآن نازل ہو رہے ہیں، رب العالمین فرماندے نے وَإِنَّهُ لَتَنزِيلٌ مِّن رَّبِّ العالمین، رب نے اس کتاب نو نازل کیتا ہے۔ کون رب؟ جڑا زمیناں تے آسماناں دا مالک، کون الہ العالمین جنہیں ساری دنیا بنائی ہے، کون الہ العالمین؟ فرمایا الہ العالمین دے متعلق اللہ دا تعارف قرآن دے اندر فرمایا وَإِنَّهُ لَتَنزِيلٌ مِّن رَّبِّ العالمین، وہ جڑا ساری کائنات نو پالن والا ہے، جڑا ساری کائنات نو روٹیاں عطا کرن والا ہے، جڑا ساری کائنات نو رزق عطا کرن والا ہے، وہ جڑا ہر چیز دے قادر ہے، ہر شے تے قادر ہے، جدے متعلق قرآن کہندا ہے واللہ علی کل شیء قدیر۔ اس رب دا تعارف کروایا تے اس قرآن نے، رب العالمین دا تعارف قرآن دے اندر۔ آئیے ذرا توجہ فرمانا، فرمایا نازل بہ الروح الامین، جڑا لے کر کے آن والا ہے، جڑا رب دا پیغام لے کر کے آندا ہے، انہوں جبرائیل کہندے نے، انہوں جناب فرشتیاں دا سردار کہندے نے، وہ بڑا عظیم فرشتہ ہے اور رب العالمین دا پیغام لے کر کے آندا ہے۔ تے جس محمد تے نازل کیتا گیا صلی اللہ علیہ وآلہ وسلم، او دے سینے دے متعلق رب العالمین فرماندے نے علی قلبک لتکون من المنذرین، میں اپنے نبی دے سینے تے اس کتاب نو اتاریا اور بڑے آسان طریقے نال اتاریا۔ اگلی گل بھی بڑی مزیدار رب نے کی تھی، فرمایا رب العالمین فرماندے نے بلسان عربی مبین، اینو اساں عربی زبان دے اندر اتاریا۔ اگر تورات نو اٹھایا جائے وہ دے اندر تبدیلیاں کیتیاں گئیاں، اگر تورات نو پڑھیا جائے وہ دے صفحات نو تبدیل کیتا گیا ہے، رب العالمین دے واقعات نو تبدیل کیتا گیا۔ انجیل نو اٹھایا جائے وہ دے اندر تبدیلیاں، تورات نو اٹھایا جائے وہ دے اندر تبدیلیاں، مگر میں اللہ دی عظمت تو قربان جاواں، مگر میں سونے رب دی قدرت تو قربان جائیے۔ رب العالمین فرماندے نے نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، قیامت آ سکتی ہے مگر قرآن دے اندر تبدیلیاں نہیں آ سکتیاں، قیامت دے آ سکتی ہے، قرآن دے اندر کوئی تبدیلی نہیں آئے گی، نہ قرآن دے اندر تبدیلی آئے گی، نہ میرے محمد دے فرمان دے اندر تبدیلی آئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے ذرا قرآن دا پہلا حق سن لو، قرآن دا پہلا حق کیا ہے؟ قرآن دا پہلا حق کہہ دیتے ایمان لے کر کے آنا۔ جدو بندہ جناب ساری دنیا تے یقین کر لے، بندہ کہے میرا فرشتیاں تے بھی یقین ہے، بندہ کہے میرا رب تے بھی بڑا یقین ہے، بندہ کہے جناب میں جہنم نو بھی منن والا، میں جنت نو بھی منن والا، بندہ ساری دنیا دا تذکرہ کر دے مگر جتنی دیر تک قرآن تے ایمان نہیں رکھدا، میرے پیغمبر فرماندے نے ایماندار ہے ہی نہیں، اتے ہے ہی کافر ہے۔ اور جتنے مرضی عمل کرتا رہے، جتنی دیر تک قرآن تے یقین نہیں ہوئے گا، جتنی دیر تک قرآن تے عمل نہیں کردا، فرمایا مسلمان ہی کوئی نہیں، جتنی دیر تک کہ قرآن تے یقین نہیں رکھدا، جتنی دیر تک قرآن تے ایمان نہیں لے کر کے آندا۔ آئیے رب العالمین دا قرآن ایمان دے متعلق کی کہندا ہے، فرمایا اے دا پہلا حق ہے کہ رب تے ایمان لے کر کے آنا۔ وَإِنَّهُ لَتَنزِيلٌ مِّن رَّبِّ العالمین،
العالمین اے دیتے یقین رکھ لو نازل بہ الروح الامین اے دیتے یقین رکھ لو علی قلبک لتکون من المنذرین اے دیتے یقین رکھ لو بلسان عربی مبین اے دیتے یقین رکھ لو مانا کیا ہے رب العالمین فرماندے میری کتاب نو میں نازل کیتا ہے اے دے اندر دنیا بدنیاں نہیں ہو سکدیاں اے میری کتاب ہے اینو میں اپنے پیغمبر دے سینہ اطہر تے نازل کیتا اینو لے کر کے آن والا جبرائیل ہے جدے تے نازل ہویا او محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہے بلسان عربی مبین اے تیرا تے میرا ایمان اور عقیدہ ہے قرآن عربی زبان دے اندر اتاریا گیا قرآن عربی زبان دے اندر اتاریا گیا آئیے ذرا توجہ کرنا اے قرآن دا حق ہے دیتے ایمان لے کر کے آنا اور ایمان کیویں دا ایمان لے کر کے آنا ہے تیرے دل دے اندر شک نہیں ہونا چاہیے ایمان کنج دا ہوئے آئیے رب دے قرآن دے کولو پوچھئے کہ اگر میں قرآن تے ایمان لے کر کے آنا ہے تے میرا ایمان کیویں دا ہونا چاہیے رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرما چھڑیا ہے میرے پیغمبر علیہ السلام دے سینہ اطہر تے رب اعلان کر دے فرمایا آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا وإلیک المصیر رب العالمین دا قرآن بیان کر دے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون جڑا ایمان لے آیا اللہ دے رسولہ تے ایمان لے کر کے آ گیا جنہیں رب دی کتاب نو منیا تے رب دی کتاب تے عمل کر دے فرشتیاں دا تذکرہ ہویا فرشتیاں تے ایمان رکھن والا اے قرآن دا پہلا حق ہے کہ قرآن تے ایمان رکھنا ہے قرآن تے اپنا عقیدہ بنانا ہے قرآن کریم نو اپنی زندگی بنا لے آئیے ذرا توجہ کرنا قرآن دا دوسرا حق کیا ہے قرآن دا دوسرا حق یہ ہے کہ انہوں پڑھنا تے دی تلاوت کرنا اساں قرآن نو چھڑ چھڑیا اساں قرآن کریم دیا تلاوتاں تو محروم ہو گئے اسی قرآن کریم نو پڑھنا اپنا مقدر نہ سمجھیا حضرات دی وقار توجہ کریا جے اگر بندہ جو دنیا داری دے اندر مصروف ہو جائے وہ سمجھے کیوں دی زندگی برباد ہونا شروع ہو گئی جڑا بندہ قرآن دی تلاوت نہیں کر سکدا جڑا بندہ دن دے اندر 10 منٹ قرآن نو نہیں دے سکدا اے قرآن دا حق کھاندا ہے اے قرآن دا حق کھاندا ہے تے قیامت والے دن رب ساریاں دے حق لے کر کے دے گا آئیے ذرا توجہ کرنا اے دے متعلق رب العالمین نے قرآن کریم دے اندر کی حکم فرمایا اوے سونے اس قرآن دی تلاوت کریا کر اس قرآن نو پڑھیا کر انہوں اپنی زندگی دا معمور بنا لے رب العالمین نے میرے محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دے سینہ اطہر تے رب نے قرآن نازل کیتا اج میں جس جگہ دا تذکرہ کرانگا میں نال قرآن پڑھانگا اور میں اس فائز عیسیٰ جج چیف جسٹس نے پیغام دینا چاہنا جس نے کہا ہے کہ جناب مرزا قادیانیت اپنا مذہب پھیلا سکتے نے وہ اسلام لے آ سکتے نے وہ مساجد بنا سکتے نے ممبر تے کھڑا ہو کر کے کہہ رہے ہیں قادیانی اج بھی کافر ہے قادیانی قیامت تک کافر رہے گا قادیانی مذہب اسلام دے اندر اسلام دا نام نہیں لے سکتا ایک قادیانی کافر ہے حضرات میرا تے تیرا فرض ختم نبوت تے آواز اٹھانا میرا اور تیرا عقیدہ اور ایمان ہے لا نبی یا بعدی کے پیغمبر تو بعد نبی کوئی نہیں اور وہ قرآن بھی آسمان نہ تو آ کر کے کہہ دے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین اور میرے ملک پاکستان دے جج اجازت دے دین قرآن دا حق کھا جان اور قرآن دے مخالفت کر لین
ایسے جج دا جینا حرام کرانگے انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال مقابلہ کرن دی طاقت رکھ دیاں رب دی کتاب دا کوئی بندہ مقابلہ نہیں کر سکتا اے دی بھول ہو گئی کہ میں جج بن گیا جو دل کرے گا میں کرانگا نانا تیری ہر گل برداشت کیتی ختم نبوت تے تیری گل اسی برداشت نہیں کرانگے نبی تو بعد کوئی نبی نہیں اے غلام محمد مرزا قادیانی اے جناب کافر ہے اور لیٹرین دے اندر بدبخت مرن والا نبی نہیں ہو سکتا اوے نبی تے حسین اتنے ہوندے نے قرآن کہندا ہے والضحیٰ واللیل اذا سجا اس نامراد دی آکھی کوئی نہیں اے تے دنیا دا کانا تے لانتی بندہ ہے اے قرآن نے مخالفت کرن والا ہے آج مرزا قادیانی دے جناب اسلام پھیلان والے مرزا قادیانی دے مذہب نو اگے لے کر کے آن والے کہندے ایسا قرآن چو ایتاں کٹ دیاں گے اسا قرآن چ نویاں ایتاں پاواں گے تہاڈا باپ بھی دوبارہ زندہ ہو کر کے آ جائے قرآن دے اندر عدلی بدلی نہیں کر سکتے رب دا وعدہ ہے انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون اوے تہاڈے باپ بھی دوبارہ آ جان تہاڈیاں ماواں تانوں دوبارہ جنم دے لین قرآن دے اندر وعدہ کاٹا نہیں کر سکتے آئیے رب العالمین نے فرمایا قرآن دا دوسرا حق یہ ہے قرآن دی تلاوت کرنا اور میں گل علل اعلان کہنا چاہنا اگر کوئی بندہ ختم نبوت تے اٹھ کر کے وار کر دے میری تے تیری کمی اساں قرآن نو نہیں پڑھ دے اساں قرآن دی حفاظت واسطے نہیں نکل دے اگر جناب کوئی بندہ گھر دے اندر بیٹھ کر کے گانے سنن والا اج ہر بندے دا شعور ہو چکے ہے گھر دے اندروں ٹی وی دیاں آوازاں گھر دے اندروں بدبختی دیاں آوازاں گھر دے اندر جناب لعنتاں عام ہو چکیاں نے اساں قرآن نو چھڈ دیتا ہے قرآن دے حق کھا گئے اور لوگوں سمجھ جاؤ جس بندے نے قرآن دا حق کھادا ہے وہ جناب دنیا تے دندا پھردا ہے ذلیل و رسوا ہو گیا رب نے قرآن دے اندروں برکتاں چک لیاں رب نے قرآن دے اندروں اپنیاں رحمتاں اٹھا لیاں اے نامراد اٹھ کر کے کہندا رب دیندا کچھ نہیں اوے رب تے دیندا ہی بے شمار ہے رب دا بن کے تے ویکھ آئیے فرمایا قرآن دا دوسرا حق کی ہے قرآن دی تلاوت کرنا اور قرآن کریم نے خود اللہ نے قرآن کریم دے اندر اعلان فرمایا الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتہ اولئک یؤمنون بہ فاولئک هم الخاسرون فرمایا سب تو ادا جناب دوسرا حق ادا دوسرا حق یہ ہے کہ دی تلاوت کرنا الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوت جڑی ایسا کتاب تواڈے طرف نازل کیتی انہاں لوگاں نو پیغام دے دیو اے قرآن دا حق ہے ادا حق کی ہے تلاوت ہی ایدی تلاوت کرنا اینو پڑھنا تے دے تے عمل کرنا فرمایا اولئک یؤمنون بہ جڑا بندہ اینو پڑھن والا ہے وہ بندہ کامیاب و کامران ہے جڑا بندہ ایدے تے ایمان تے عقیدہ رکھن والا فرمایا بندہ کامیاب و کامران ہے اج اسا قرآن دی تلاوت نو چھڈیا تے ذلیل و رسوا ہو گئے اوے قرآن دے نال کتنیاں رب دیاں رحمتاں اوے قرآن دے نال کتنا رب دا پیار ہے آئیے ذرا توجہ کرنا جیسا قرآن نو چھڑیا اور اللہ کریم فرماندے نے اولئک یؤمنون بہ وہ جنہاں نے قرآن پڑھیا جنہاں نے قرآن تے عمل کیتا او تے بن گئے میرے وَمَن یَکْفُرُ بِہ فَأُولَئک ہم الخاسرون وہ جنہاں نے کفر کر چھڑیا اور جنہاں نے کفر کیتا حضرات کفر انہاں نے نہیں کیتا کہ جنہاں نے کلمہ نہیں پڑھیا کفر انہاں نے نہیں کیتا کہ جنہاں کلمہ نہیں پڑھیا تے اسلام نہیں لیاندا کفر اس بندے نے کیتا ہے جنہیں کلمہ پڑھ کے قرآن نو چھڑیا کفر وہ بندہ کردا ہے جڑا جناب قرآن نو چھڈ دیندا ہے کلمہ پڑھن تو بعد اونوں کفر کیا جاندا ہے اساں تے سمجھیا جناب جڑا کلمہ نہیں پڑھدا اونوں کفر کہندے نے نا او کفر نہیں او تے کافر ہے کفر اے ہے کہ اساں کلمہ پڑھ کے رب دے قرآن نو چھڑ دئیے تے اللہ تبارک و تعالی نے قرآن کریم دے اندر تذکرہ فرمایا اولئک یؤمنون بہ جنہاں نے قرآن دی تلاوت کی تھی وہ کامیاب ہو گئے وَمَن یَکْفُرُ بِہ جنہاں نے چھڑ دیتے وہ جنہاں نے میری آیتاں نو چٹلا دیتا ہے وَمَن یَکْفُرُ بِہ فَأُولَئک
ہم الخاسرون، فرمایا وہ خسارے پان والیاں چ ہو گئے، وہ تباہ و برباد ہو گئے، انہاں دی دنیا انہاں تے تنگ ہو گئی۔ تے رب العالمین نے ایک اور مقام تے تذکرہ فرمایا، فرمایا من اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمی قال رب لم حشرتنی اعمی وقد كنت بصیرا قال كذلك اتتك آیاتنا فنسیتها وكذلك اليوم تنسى۔ فرمایا من اعرض عن ذکری، وہ جڑا میرا ذکر کرن تو ہٹ گیا، وہ جنہیں میرے ذکر دا انکار کیتا ہے کہ میں قرآن نہیں پڑھاں گا، وہ قرآن بھی رب العالمین دا ذکر ہے۔ من اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا، پھر رب نے او دی معیشت او دے اتے تنگ کر چھڈی، او دا گزران او دے تے تنگ کر دیتا گیا، تے کل قیامت دا دن ہوئے گا وَكَذَلِكَ أَتَتْكَ آیاتنا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى۔ کل قیامت دا دن ہوئے گا، نبی پاک محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا، اے بندہ اپنی قبر دے اندروں نکلے گا مگر اکھاں نہیں ہون گیاں، اے بندہ دنیا تے بڑیاں بڑیاں اکھاں رکھن والا، اج اینوں اٹھایا گیا تے دیاں کہیں کوئی نہیں، رب نو عرض کرے گا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى، اے رب دے کول سوال کرے گا میری آنکھاں کتھے چلیاں گئیاں، تے رب العالمین فرمان گے وَكَذَلِكَ أَتَتْكَ آیاتنا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى۔ وہ بدبخت اکھاں دا سوال کرنے والے، دنیا تے تینوں میں اکھاں بھی عطا کیتیاں نے، پھر اس بار میں اپنی کلام قرآن نازل کیتا ہے وَكَذَلِكَ أَتَتْكَ آیاتنا، میریاں ایتاں چھڑ دیتیاں، میریاں ایتاں دی تلاوت نہیں کیتی، میرے قرآن دی مخالفت کرن والا، اے بندہ جناب دارو کتار روئے گا تے پچھتائے گا۔ آج قرآن دا حق ادا کر، اے قرآن دا ہے دوسرا حق۔ رب العالمین نے ایسے حق دے متعلق ایک اور جگہ اعلان فرمایا اُتْلُ مَا أُوحِیَ إِلَيْکَ مِنَ الْکِتَابِ وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْہَىٰ عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنکَرِ وَلَذِکْرُ اللَّہِ أَکْبَرُ وَاللَّهُ يَعْلَمُ مَا تَصْنَعُونَ۔ فرمایا میں اپنی کتاب تہاڈی طرف وحی کیتی، اُتْلُ مَا أُوحِیَ إِلَيْکَ مِنَ الْکِتَابِ، میں اپنی کتاب نو تہاڈے طرف وحی کر کے بھیجیا، اُتْلُ مَا أُوحِیَ إِلَيْکَ مِنَ الْکِتَابِ وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْہَىٰ عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنکَرِ۔ فرمایا دا دوسرا حق یہ ہے کہ اس دی تلاوت کی جائے، اے رب دا قرآن پڑھیا جائے، تے رب دا قرآن خوشنودی نال پڑھیا جاندا ہے، رب دا قرآن تکے نال نہیں پڑھیا جاندا، رب دا قرآن تیز تیز نہیں پڑھیا جاندا۔ اے کئی مسجداں دے اندر نمازیاں نو بڑی بیماری ہوندی، حافظ صاحب رمضان دے وچ نا خاص طور تے رمضان دے وچ قرآن نو قتل کیتا جاندا ہے، رمضان المبارک دے مہینے دے اندر حافظ صاحب اگے کھڑے یا لمون تے تالامون دی سمجھ آئے گی، اس تو بعد اللہ اکبر، باقی کچھ پلے نہیں پیندا۔ حافظ صاحب ہولی کیوں نہیں پڑھ دے؟ وہ کہندا مینوں بھولدا ہے، دوسرے نو کہا جاندا اچھا یار کچھ تھوڑا پڑھ لیا کر، ہولی ہولی پڑھ لیا کر، آخر جی نماز ہی نہیں کھلوندے، نمازی اعتراض کردے نے۔ اوے رب دے قرآن دا حق کھا کے کیویں خوش رہو گے؟ رب العالمین نے قرآن کریم دے اندر سورت مزمل دے اندر اعلان فرما چھڑیا، اللہ کریم فرماندے نے وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِیلًا وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِیلًا۔ اوے قرآن نو ٹھہر ٹھہر کے پڑھیا کرو، اوے قرآن نو آرام دے نال پڑھیا کر، اوے قرآن نو اطمینان دے نال پڑھیا کر، اوے قرآن دے نال دل و یاریاں لا لے، اوے قرآن دے نال
نال دلوں محبتاں پا لے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ قرآن اتنی دیر تک پڑھیا جے جتنی دیر تک تہاڈا دل لگتا نہ جاوے۔ جدوں تہاڈے دل دے اندر اگتان والیاں باتاں جدوں جناب تہاڈا دل تنگ ہون لگ جے فرمایا پھر قرآن دیاں تلاوتاں چھڈ دیا جے، قرآن دی تلاوت نو بند کر دیا جے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ 3 فرد نے اپنے گھر دے اندر، انہاں تیناں نے جناب ساری رات نو 3 حصیاں دے اندر تقسیم کیتا۔ ایک حصے دے اندر جناب ابو ہریرہ دے نال دا رہن والا قرآن پڑھدا ہے، دوسرا حصہ آیا تے پہلا سو جاندا ہے تے دوسرے نو اٹھاندا ہے، اے بندہ قرآن دیاں تلاوتاں کردا ہے۔ تے جدوں جناب تیسرے دا ٹائم آندا ہے تیسرا حصہ قرآن دا، اور جناب تیسرا بندہ اٹھ کر کے قرآن پڑھدا ہے۔ ساری رات ستے بھی رہے تے قرآن دیاں تلاوتاں بھی کردے رہے تے رب دیاں رحمتاں بھی ہوندیاں رہیاں۔ اج تے سون لگیاں وی ڈرامے تے اٹھن لگیاں وی ڈرامے، سون لگیاں وی ٹک ٹاک، اٹھن لگیاں وی ٹک ٹاک، سون لگیاں وی فیس بک، اٹھن لگیاں وی فیس بک۔ نہ رب دا حیا نہ رب دے قرآن دا حیا، اساں تے آپ ہی رب دے عذاباں نو دعوت دے رہے کہ آ جاؤ اللہ جی اپنے عذاب جلدی بھیج دیو، اسی تے آپ ہی رب دے عذاباں نو دعوت دے رہے ہیں۔ نا قرآن دی مخالفت نہ کریا کر، فرمایا اس قرآن نو پیار نال پڑھیا کر، تے جڑا بندہ قرآن دے نال دلوں پیار کرے گا رب کل قیامت دا دن ہوئے گا بڑیاں شاناں عطا کر دے گا۔ اور قرآن دا حق بھی ہے کہ اساں اپنی اولاد نو قرآن سکھائیے، قرآن دا حق ہے جو اساں چھڑ دیتا ہے۔ اساں قرآن کریم دی تعلیم تے بڑیاں جناب پابندیاں کر رہیاں، اسی اپنی اولاد نو قرآن نہیں سکھاندے، اسی اپنی اولاد نو قرآن نہیں پڑھاندے، اسی اپنی اولاد نو حافظ قرآن نہیں بناندے۔ بھئی سونیا کیوں نہیں بناندا؟ یار حافظ قرآن بن گیا تے کی کرے گا؟ یار جدوں حافظ بن گیا تے کی کرے گا؟ اج قرآن دے کاریاں دی قدر کوئی نہیں، اج قرآن والیاں دی قدر کوئی نہیں۔ اوے نالا دنیا تے بھی رب قرآن والیاں دی قدر کردا ہے تے کل قیامت والے دن بھی اللہ کریم قدر فرمان گے۔ او کی ہویا جے دنیا والے قدر نہیں کر دے؟ فرمایا قرآن دا حق ہے اس دی تلاوت کرنا، سب تو پہلا حق ایمان لے کر کے آنا، دوسرا حق ہے قرآن دی تلاوت کرنا، قرآن نو پڑھنا۔ تے جدوں قرآن دے نال یاریاں لگ جان گیاں پھر رب اعلان کر دے گا، پھر رب العالمین آپ ہی بلا کر کے کہن گے اوے آ جاؤ قرآن پڑھن والے ہو، اوے آ جاؤ نا جویں دنیا تے قرآن پڑھیا کر دیا، جویں قرآن پڑھ دے جاؤ تے جنت دیاں سیڑھیاں چڑھ دے چلے جاؤ۔ اوے اپنے بچیاں نو قرآن دا قاری بنا لے، بڑا خوش قسمت تو بندہ ہے جدی اولاد حافظ قرآن ہوئے عالم دین ہوئے۔ اوے دنیا تے ہو جیاں نظرہ نہ ویکھیا کر، اوے کیوں ویکھنے کہ دنیا والے کی کہن گے؟ اس رحمان نو ویکھیا کر کتنیاں شاناں عطا کر دے گا۔ آئیے اللہ رب العزت قرآن دا تیسرا حق کیا ہے؟ اللہ رب العزت قرآن دا تیسرا حق ہے کہ رب دی عبادت کرنا، اور یہ تیسرا حق فہم القرآن ہے، جنہوں کہندے قرآن سکھنا جنہوں کیا جاندہ ہے۔ وہ کدلا بندہ قرآن پڑھے نہ تے گل نہیں بن دے، انہوں سمجھیا کر، کوشش کریا کر اس قرآن دی تلاوت اچھے طریقے نال کر سکیں۔ وہ کوشش کریا کرنا قرآن نو سمجھ کر کے پڑھیا کر۔ رب دا قرآن اس متعلق اعلان کر دے، فرمایا کتاب انزلناہ الیک مبارک لیدبروا آیاتہ وَلِيَتَذَكَّرَ اولو الالباب۔ اساں قرآن نو نازل کیتا ہے تاکہ نو سمجھ کر کے پڑھیا جائے، اسی قرآن کریم دا نزول کیتا ہے تاکہ دے تے غور تے فکر کیتی جائے۔ مگر اج میں تے تو اتنی فکر کیتی ہے نا کہ قرآن تے مٹی نہ پہ جائے۔ اے قرآن نو کھولنا نہیں، قرآن نو صرف صاف کرنا ہے۔ یا جو قرآن اٹھایا جاندہ ہے تے بیٹی نو رخصت کرن واسطے، یا جو قرآن اٹھایا جاندہ ہے تے قسم واسطے، یا جو قرآن اٹھایا جاندہ ہے تے جناب اپنے معاملات واسطے، اگر جو قرآن اٹھایا جاندہ ہے تے گلیاں دے نال لٹکان واسطے، اگر جو قرآن اٹھانا ہے تے ناف تے بنن واسطے، اگر جو قرآن اٹھانا ہے تے ڈولیاں تے بنن واسطے۔ اوے نا رب دا قرآن نہ کما واسطے نہیں آیا، اوے رب نے اپنے قرآن نو نہ کما واسطے نازل نہیں کیتا۔ فرمایا کتاب انزلناہ مبارک لیدبروا آیاتہ
وَلِيَتَذَكَّرَ أُولُو الْأَلْبَابِ، اینو سمجھ لو، اتے سمجھ کر کے پڑھن والا بندہ کامیاب ہے۔ رب دا قرآن کہندا ہے جڑا بندہ نو سمجھ کر کے پڑھے اللہ انہوں سیدھا رستہ بھی دکھا چھڑ دینے اور کامیابی و کامرانیاں بھی عطا کر دیندے نے۔ سانو جنوں نہیں بھی پڑھنا آندا وہ بھی بیچارہ سیکھن دی کوشش نہیں کردا۔ بڑے اسی دنیا دے بدترین انسان ہاں، اسی مسجد آ گئے نہ 2 رکعتاں پڑھ لیاں، اساں کدی نہیں آکھیا بھی قاری صاحب میں کدی قرآن پڑھے نہیں، مینوں کوئی ایک لفظ ہی پڑھا دے۔ اساں کدی نہیں پوچھا امام صاحب اے میں قرآن ماڑا موٹا مینوں آندا ہے چلو صحیح کرا دیو۔ اساں کدی نہیں آکھیا امام صاحب اے قرآن دی آیت دا مینوں ترجمہ ہی سکھا دیو۔ اور اسی اپنے ملک دے اندر خاص طور تے پاکستان دے اندر اسی ذمہ داری ہے کہ علماء دین سکھان انہاں تو علاوہ بندہ دین نہ سکھائے، حالانکہ اصل دے اندر یہ چیز نہیں۔ قرآن کریم نے سارے نو حق عطا کیتا ہے کہ جڑا بندہ قرآن سیکھ لے وہ اگے سکھاندا جائے، بے شک کہ قید کیوں نہیں۔ اور اسی رب دے قرآن نو صرف علماء دیاں ذمہ داریاں چھڑے ہیں کہ صرف علماء سکھان گے۔ ویکھو نا کتنے لوگ جناب ہن اس ٹائم فحاشی سب تو زیادہ ہے، اتھے عالم کی کرے گا، مولوی کی کرے گا؟ مولوی تاڑے گھر گھر جا کے تربیت کرے گا۔ اساں 5 وقت مسجد چ نہیں آ سکتے، ایک جمعہ پڑھنا ہوندا ہے، 1/2 گھنٹہ جو سنیا بس، اس تو علاوہ ساڈی دین نال کوئی پیار نہیں، کوئی محبت نہیں۔ کیا قرآن اس واسطے آیا ہے کہ قرآن نو صرف علماء ہی پڑھن گے اور کوئی نہیں پڑھے گا؟ یا قرآن یہی چیز لے کر کے آیا کہ صرف عالم جنت دے اندر جان گے اور کوئی نہیں جائے گا؟ اے میرے بھائیو اسی قرآن دا حق کھانے ہیں۔ قرآن دا حق ہے کہ قرآن جنہ سکھ لیا جائے اگے سکھایا جائے، اگے لوگاں تک پہنچایا جائے۔ اور اساں پھر گلاں کرنے جی سیاست چ مولوی دا کی کام ہے، فلانی جگہ دے مولوی دا کی کام ہے۔ او بھائیو گلی گلی نگر نگر قرآن پہنچانا عالم دین دا کام بھی ہے تے عام بندے دا کام بھی ہے۔ عام دی دلیل انشاءاللہ میں اگے جا کے دواں گا، کتے کہو بھی مولوی نے اپنی جان چھڑان خاطر ساڈے سر پاتا، اگے میں حدیث پڑھ کے انشاءاللہ دلیل دیواں گا۔ آئیے میرے پاک پیغمبر علیہ السلام دے سینہ طہر تے رب العالمین فرماندے نے وَإِنَّهُ لَتَنزِيلٌ مِّن رَّبِّ الْعَالَمِينَ نَزَلَ بِهِ الرُّوحُ الْأَمِينُ عَلَىٰ قَلْبِكَ لِتَكُونَ مِنَ الْمُنذَرِينَ بِلِسَانٍ عَرَبِيٍّ مُّبِينٍ۔ فرمایا کائنات دے لوگو قرآن دا تیسرا حق ہے، اینو سمجھ کر کے پڑھنا، اینی سمجھ اور بوجھ لے کر کے پڑھنا، ایدے نال پیار کرنا۔ اے صرف ایک جگہ تے نہیں تے رب العالمین نے دوسری جگہ اعلان فرمایا وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ لِتُبَيِّنَ لِلنَّاسِ لوگوں سارے قرآن سکھیا جے لِتُبَيِّنَ لِلنَّاسِ۔ اگر اتھے رب العالمین علماء دا ذکر کر دے پھر جویں رب العالمین نے ذکر کیتا ہے العلماء ورثۃ الانبیاء، رب اتھے بھی یہی اعلان کرتا مگر رب نے نہیں کیتا۔ رب العالمین فرماتے نے وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ لِتُبَيِّنَ لِلنَّاسِ، ساری کائنات دے لوگوں قرآن سکھنا جے، قرآن پڑھنا جے تے قرآن دیاں تعلیم نو عام کرنا ہے۔ اج اساں قرآن دی تعلیم نو چھڑ دیتا، قرآن تے کوئی غور و فکر ہی کوئی نہیں۔ اوے قرآن پڑھائے تے مسجد دا امام، اوے قرآن پڑھائے تے صرف امام مسجد تے قاری، او دے تو علاوہ قرآن کوئی نہیں پڑھا سکدا۔ نہ تیریاں غلط فہمیاں، رب دا قرآن کہندا ہے ہر بندہ قرآن نو سکھے، الیک الذکر لتبین للناس، ہر بندہ کوشش کرے اس قرآن دی تعلیم نو سیکھن دی۔ اے قرآن دا تیسرا حق ہے۔ قرآن دا چوتھا حق کیا ہے؟ قرآن دا چوتھا حق ہے کہ جیڑا اسی کر دے ہی کوئی نہیں، وہ ہے عمل کرنا۔ قرآن دا چوتھا حق اور بڑا حق ہے قرآن تے عمل کرنا، جو اسی کر دے ہی نہیں، اسی کہنے کہ دے نال رشتہ ہی کوئی نہیں۔ اور سوچ لو کہ اگر اج دے خطبہ تو جمعۃ المبارک تو بعد ہر بندہ اپنے گریبان دے اندر جھانکے جڑا بندہ نا 5 خوبیاں تو محروم ہے، قرآن دے 5 حق کھا رہا ہے، اپنے آپ نو نمازی نہ کہلائے۔ جڑا بندہ ہے قرآن دے 5 حق کھاندا ہے، اپنے آپ نو مسلمان نہ کہلائے، قرآن دے حق ادا کریا کر۔ آئیے میرے پاک پیغمبر علیہ السلام دے سینہ طہر تے رب العالمین نے نازل قرآن فرمایا اتأمرون الناس بالبر وتنسون انفسکم وانتم تتلون الکتاب
فرمایا قرآن نو پڑھنا ہے، قرآن نو پڑھنا، قرآن تے ایمان لے کر کے آنا، دوسرا ہے قرآن کریم دی تلاوت کرنا، تیسرا ہے قرآن کریم دی فہم رکھنا، قرآن کریم نو سمجھنا، چوتھا حق ہے قرآن کریم تے عمل کرنا۔ اتأمرون الناس بالبر وتنسون انفسکم وانتم تتلون الکتاب۔ اتھے میں ایک گل کہنا چاہنا، اگر جناب میرے اندر کوئی غلطی ہوئے، کوئی میرے سامنے کھڑا ہو کر کے کہے مولانا صاحب تیرے اندر ایک غلطی ہے، نال ہی رب دے قرآن دی آیت پڑھے، خود عمل نہ کرے تے رب دا قرآن کہندا ہے اتأمرون الناس بالبر وتنسون انفسکم وانتم تتلون الکتاب۔ اوے تسی لوکاں نوں تے بڑا سمجھاندے ہو، آپ عمل کریا کر، اوے قرآن تے عمل کریا کر۔ اتأمرون الناس بالبر وتنسون انفسکم وانتم تتلون الکتاب۔ اسی رب دی قرآن نو چھڑ دیتا، عمل ہی نہیں کر دے، رب دے قرآن دا حق کھانے ہاں، رب دے قرآن دا حق کھان والا جنتی نہیں ہو سکتا، جنتی نہیں ہو سکتا۔ رب دے قرآن دا حق نہ کھایا کر۔ ہن سوال کیتا جائے گا کہ اسی رب دے قرآن دا حق کیویں کھانے ہاں؟ آئیے ذرا دلیل دئیے تے گل اگے چلائیے۔ فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اے رب دے قرآن دا پہلا کہ رب العالمین فرماندے یا ایھا الناس، اے دنیا جہان والیو، اے کائنات دیو لوگو، اے 617 دیو باسیو، اے لیا تیرے آباد دے رہن والیو، رب دا قرآن کہندا ہے، رب العالمین فرماندے نے میرے قرآن دا پہلا حق کیا ہے؟ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا میرا سب تو پہلا کہا کہ میری عبادت کرے آجے، اے لوگوں میری عبادت کرے آجے، تے اج رب دی عبادت یاد ہی کوئی نہیں۔ یہ قرآن دا چوتھا حق جڑا سی عام کھا گئے، بالکل کھا گئے کہ قرآن تے تا عمل کرنا ہی نہیں، ضرورت ہی نہیں ہے قرآن تے عمل کرن دی۔ فرمایا نانا جڑا بندہ قرآن دا حق کھا جائے گا، فرمایا دی دنیا بھی تنگے، قیامت دا دن دا تنگ ہو جائے گا، میدان معاشر تنگ ہو جائے گا، اور نبی علیہ السلام دی سفارش تو محروم ہو جائے گا۔ اور نانا اگر پہلا قرآن دا حق کھاندا رہے تے ہن توبہ کر لے، اگر پہلا قرآن دے نال زیادتیاں کردا رہے تے ہن توبہ کر لے۔ اتأمرون الناس بالبر وتنسون انفسکم وانتم تتلون الکتاب افلا تعقلون۔ فرمایا لوگاں نو قرآن دی دعوت دیندا رہے مگر آپ عمل نہیں ہو کیتا، اوے آپ بھی عمل کریا کر رب العالمین دے قرآن تے۔ فرمایا اس قرآن تے عمل کرنا میرا حق ہے، اس قرآن دا حق ادا کرنا، اے تے عمل کرنا ہے۔ اور رب العالمین فرماندے نے پنجواں حق کیڑا ہے؟ اس قرآن دی آواز نو گلی گلی پہنچانا پنجواں حق ہے، اس قرآن دی آواز نو نگر نگر پہنچانا پنجواں حق ہے، اس قرآن نو عام کرنا پنجواں حق ہے، اس قرآن دی خدمت کرنا پنجواں حق ہے۔ پنجویں حق دا نام ہے قرآن دی خدمت کرنا۔ وہ قرآن دی خدمت کیویں کیتی جائے گی؟ اسی کہنے ہیں جناب اے قرآن ہے، ایدی تے خدمت کرن دی لوڑ ہی کوئی نہیں، مگر رب العالمین فرماندے نے اے دا پنجواں حق البلاغ، اے دا پنجواں معنی البلاغ ہے، او دا معنی ہے قرآن دی خدمت کرنا۔ آئیے ذرا توجہ کرنا، قرآن دی خدمت کیویں کیتی جائے گی؟ وہ قرآن تے عمل کیویں کیتا جائے گا؟ وہ قرآن دی خدمت تے جناب قرآن دیاں غلامیاں کنج کیتیاں جان گیاں؟ آئیے ذرا توجہ فرمانا، رب العالمین نے اپنے پیغمبر نو حکم دے چڑھیا، فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس۔ اج میں کہنا کہ جناب میرا پتر آپ دے قرآن بن گیا تے میرے نال کی بنے گا؟ رب العالمین فرماندے نے اے میرے پیغمبر یا ایھا الرسول، اے میرے رسول جی، اے میرے پیغمبر جی، یا ایھا الرسول بلغ ما انزل الیک الکتاب، جڑی میں کتاب تیری طرف نازل کیتی ہے ایدی دعوت نو عام کر دے، ایدی دعوت نو گلی گلی نگر نگر پہنچا دے۔ اللہ میں دی دعوت پہنچاواں گا
لوگ بےزتی کرنگے، میں جناب لوگوں تو محروم کر دیتا جاواں گا، مینوں لوگ پریشان کرنگے، میں قرآن دی دعوت نو لے کر کے چلاں گا، لوگ پتھر مارنگے۔ رب العالمین فرماندے نے سونیا انج نہیں ڈرنا، واللہ یعصمک من الناس، لوگاں تو حفاظت میں آپ کرا چھڈاں گا۔ اسی حافظ قرآن بن گئے، اللہ دا شکر ہے، سانو کہڑی چیز دا ڈر؟ اللہ آپ ہی اور اللہ آپ ہی عزتاں عطا کردا ہے، اور قرآن دے ذریعے رب العالمین بندے نو عزتاں عطا کردا ہے۔ اے جناب قرآن چھڑ کے عزتاں لبدا ہے، اے قرآن نو پسے پشت سٹ کر کے عزتاں لبدا پھردا ہے، انج عزتاں نہیں لبدیاں۔ فرمایا واللہ یعصمک من الناس، اس قرآن تو ڈریا نہ کر، اس قرآن دی تبلیغ لے کر کے چلیا کر۔ آئیے ذرا توجہ کرنا، ایک بندہ ہے وہ کہندا مینوں قرآن نہیں آندا، میں ایک ایت پڑھی ہے، میں اگلے نو کی سناواں گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پیغام نوٹ کر، فرمایا بلغونی انی ولو آیا، جس بندے نے قرآن دی ایک ایت سیکھی ہوئے، جس بندے نے قرآن دا ایک پہلو سیکھیا ہوئے، جس بندے نے قرآن دا ایک لفظ سیکھیا ہوئے، او دا حق ہے انی ولو آیا، لوگاں تک پہنچائے، لوگاں نو جا کر کے سنائے، لوگاں نو جا کر کے تبلیغ کرے۔ مگر اج اساں کم نہیں کر دے، اساں جمعے دے اندر بھی سنیا ہوئے تے اسی کہنے ہاں میں تے ان پڑھ ہاں جی، ہن مینوں تے پتہ نہیں صحیح ہے کہ غلط ہے۔ رب دے قرآن واسطے ساڈا اتنا کہ یقین ہو گیا ہے، رب العالمین دا قرآن ساڈے سامنے پڑھیا جاندا ہے اور اسی اگلے نو سنان تو ڈرنے، میں سنیا یار ہن پتہ نہیں صحیح ہے کہ غلط ہے۔ کنج دیاں گلاں تے طرف ٹر گئے سی، کی ہو گیا سانو؟ اسی پھر قرآن اٹھاواں گے، بولن دا سانو پتہ نہیں ہوئے گا۔ قرآن چکنے نا، اگر کسی بندے کو قسم لے لی انہیں قرآن چکیا، انہیں جھوٹی قسم دے چھڈی، ایسا کہنا انہیں جھوٹا قرآن چکیا، معاذ اللہ، اللہ دے قرآن نو اسی جھوٹا کہہ چھڑ دیں صاف الفاظ دے اندر۔ یہ مطلب ساڈے اندر ایمان نہیں، کیونکہ جہدے اندر ایمان ہوئے وہ قدر کریا کرتا ہے، بے قدریاں نہیں کرتا۔ میرے بھائیو، میرے اور تساں دے ساریاں دے مل جل کر کے، میں بھی اور تسی بھی، اپا قرآن دا حق بڑے شوق نال کھادی پھرنے۔ قرآن دا پہلا حق کی سی؟ ایمان رکھنا، ساڈا رہا ہی نہیں۔ کیوں؟ اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، یہ مومناں واسطے شفا ہے۔ اسی کہنے لے اے نہیں آرام ہونا، سانو نہیں آرام ہونا، حالانکہ بخار تک دا حل رب نے قرآن چ نازل کیتا ہے، بخار تک دا۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہما فرماندیاں نے جدو نبی پاک نو بخار ہوندا نا تے نبی پاک سورت فاتحہ اور آخری 2 سورتاں پڑھ کے دم کر لیندے، اللہ شفاواں عطا کر دیندا۔ کیوں؟ ایمان سی، قرآن تے یقین سی۔ ساڈا ایمان نہیں ہے، پہلی غلطی۔ اور دوسری غلطی ہے اساں تلاوت چھڑ دیتی، رب العالمین دے قرآن نو چھڑ دیتا، رب العالمین دے قرآن دے نال 2 نمبریاں کیتیاں، تلاوت نہیں اساں کر دے، پڑھ دے نہیں۔ اے لو جی مینوں قرآن، لو جی میرے کو ٹائم کوئی نہیں، میں صبح ادھر جانا، میں شام تک رات دن میں ساری رات ادھر ٹریا رہنا۔ اوے میرے بھائی، تو روز دی ایک ایت بھی پڑھے نا تے رب دا بھی درجہ عطا فرماندا ہے۔ ہن کوئی دی دلیل دے، صحیح بخاری دی حدیث، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو ہریرہ او دے نالوں بڑا خوش نصیب کیڑا ہے کہ جڑا بندہ باہر سیر کرن واسطے جاوے تے اللہ انہوں 2 اونٹنیاں دے دے۔ ابو ہریرہ فرماندے سونے او دے نال بڑا خوش نصیب ہے ہی کوئی نہیں، او فری دیاں اونٹنیاں، پیسے بھی نہیں لانے پے۔ فرمایا جڑا بندہ سوج بوجھ رکھ کے قرآن دیاں 2 ایتاں پڑھے، اللہ رب العزت انہوں 2 اونٹنیاں جنہ ثواب عطا کر چھڑ دیں۔ آئے اساں دی تلاوت تو محروم ہو گئے، اساں دا حق کھا گئے، اسی اس قرآن دا حق کھا گئے جس قرآن دے نال وفاواں کرن دے ساڈے تذکرے ہونے چاہیے سی۔ صحابہ کرام نے قرآن دے نال وفاواں کیتیاں، رب نے قرآن ہی بنا چھڑیا انہاں دی وفاواں دا، اساں قرآن دا حق کھا گئے۔ تیسرا حق ہے انہوں سمجھ کر کے پڑھنا، اساں چھڑ دیتا۔ اور آج کل تے گل عام ہے، اساں اپنے بچیاں نو بھی قرآن دی تربیت نہیں دے رہے، تعلیم نہیں دے رہے۔ لو جی ہوں انہوں کیویں قرآن پڑھائیے، ہوں جی بڑا ہو گیا، ہوں جی چھوٹا ہو گیا، انج اونج یہ وہ۔ میرے بھائی انہوں قرآن سکھا، چلو آپ تے تو محروم رہ گئے، اپنی اولاد نو محروم نہ کر اس قرآن دے پہرے تو۔ اور فرمایا دا چوتھا حق ہے دے تے عمل کرنا، یہ دے تے عمل کرنا۔ اگر میں اللہ دی قسم عمل دے بارے قرآن دی آیتاں پڑھا نا تے میرے تیرے گناہ ایتھے ظاہر ہو جان گے۔ ایک قید دے متعلق اسی قرآن دے خلاف ہاں، ایک قید پڑھی جائے اور دا مقدمہ اگر نکالیا جائے اسی قرآن دے مخالف ہاں۔
اور اگر کوئی بندہ اٹھ کر کے قرآن دی گستاخی کرے اسی ریلی کڈنے دے متعلق ہے جی انہیں قرآن دی مخالفت کر چھڈی، اور ظالم مسلمان ہو کر کے قرآن دے حق کھا گئے ہیں، مسلمان ہو کر کے قرآن نو زندہ دفن کر دیتے ہی، مسلمان ہو کر کے قرآن دی آیتاں نو چٹلا چھڈیا ہے۔ اے نبی علیہ الصلوۃ والسلام تے جدو رب نے قرآن نازل کیتا فرمایا جڑا انہاں نو چھڈ دے گا وَمَن يَكْفُرُ بِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ اج پھر کیوں رونا ہے اکھاں تے ہاتھ رکھ کے کہ رب دیاں رحمتاں نہیں آندیاں، کیوں رونا ہے اکھاں تے ہاتھ رکھ کے کہ کاروبار دے اندر برکت کوئی نہیں؟ او ویر قرآن نو چھڈیا ہے، قرآن دے ذریعے برکت آنی سی، اسی قرآن نو چھڈ دیتا، اسی صفحہ ہی پھاڑ دیتا کہ قرآن پڑھنا ہی نہیں، قرآن پڑھانا ہی نہیں۔ پنجواں عمل ہے قرآن دی خدمت کرنا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے قرآن دی خدمت کیا ہے سن لو۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ قرآن دے نسخے تقسیم کر سکتا ہے وہ قرآن دے نسخے پہنچائے، قرآن دی خدمت ہے۔ جو بندہ قرآن لے کر کے اگے پہنچا سکتا ہے کہ یار جدے گھر قرآن کوئی نہیں ہے، جنہوں قرآن دی ضرورت ہے وہ دے کول نہیں، فرمایا نسخے پہنچائے گا اللہ انہوں خدمت دا ثواب عطا کر دے گا۔ نبی کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ قرآن دا استاد رکھے گا، دل کھول کر کے وظیفہ دے، قرآن دی خدمت ہے۔ جڑا بندہ قرآن چھاپدا ہے اگے لوگاں تک پہنچاندا ہے، فرمایا قرآن دی خدمت ہے، جتنی دیر لگا رہے گا، جتنے قرآن پڑھن گے اللہ تبارک و تعالی اجر دیندا رہے گا۔ بھائیو اسی تے اس کام تو بھی محروم ہو گئے، اسی سارے کام تو محروم ہے۔ بھائی جان اگر غور کیتی جائے، فکر کیتی جائے تے اسی قرآن دے مخالف ہاں۔ قرآن تے آیا سی ساڈے نال محبتاں کرن واسطے، اور اسی قرآن دے نال محبتاں کرنیاں سی، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال وفاداری دا ثبوت سی، مگر اساں چھڑ دیتا۔ بھائی اج بھی فکر کر، اج بھی غور کر، اج بھی اپنے آپ دی اصلاح کر لے کہ میں اج تو بعد اج ہی رب العالمین دے گھر دے اندر بیٹھ کر کے توبہ کر لے، اس رب نو کہہ دے مالکا میں تیرے بھی حق کھا گیا، میں تیرے قرآن دے بھی حق کھا گیا، میں تیرے بندیاں دے بھی حق کھا گیا، اللہ میں کدا حق کھا گیا، یا اللہ مینوں تے یار کوئی نہیں، مگر سارا کچھ تو لکھیا ہے، اللہ میں مننا کہ میں سارے حق کھادے نے، مگر اج معاف کر دے، اج تو بعد میں قرآن دا حق نہیں کھاواں گا انشاءاللہ۔ انشاءاللہ اسی